السلام علیکم جی میں بسم اللہ کریں جناب مار نمان یوسف صاحب پھر غور کرے جا تواڈی نظر کہ جی میں بسم اللہ کریں جناب کے کنڈ مغرو کھلو کے کنڈ کجی ہے کنڈ مغرو وار نہیں کیتا کہ کم ظرف انسان دی زندگی تے ویسی میں اعتبار نہیں کیتا کہ پہلے کیتی ہے مار نمان یوسف بھائی امن دی کوشش چنگا جے زردار نہیں کیتا ہمیں جان دی بازی لامنی پئی ہے پھر قطن ادھار نہیں کیتا۔ السلام علیکم جی میں بسم اللہ کرنا جناب کہ جیڑی بجے تے شمت سوان دین جیڑی بلدی رہے اونوں واگاں دین تے جیڑی چھاپ دی گود وچ آ جاوے اونوں پتھر نہیں اونوں ناگاں دین تے جیڑی شرم دے نال سر کجے اونوں لیر نہیں اونوں پاگاں دین تے جیڑی غرض دے ویلے یاد کرے اونوں یار نہیں اونوں ٹھاگاں دین۔ السلام علیکم فرینڈز، میں نے پہلے کافی جوڑے بنائے جو لوگ مجھے سنتے ہیں ان کو پتا ہوگا، لیکن آج میرا دل کیا ماں کے نام ایک جوڑا بناؤں تو ذرا غور کیجئے گا کہ جی میں بسم اللہ کرا جناب کی اولاد نو لوڑ کریندیاں ہن باویں چکیاں پیمن ماواں شامی پتر انمول نہ گھر باون ساری رات چلیندیاں ماواں اللہ پاک آصف ناراض ہو ویندا جے ناراض کریمن ماواں او ماواں مرن تے لوڑ بھی مر جاندے شالا جیون ہر دیاں ماواں